لو جی، میری اماں ایتھے بیٹھی اے، میں گھر لبھ لبھ کے آ گئی آں۔ پتر، کی ہویا اے، دس؟ اماں، اج میں تیرے نال اک گل کروں آں۔ ہاں پت، بول، کی گل کرنی؟ اماں، ابو تے فوت ہو گیا اے تے تساں دوسری شادی وی نہیں کیتی، لیکن جیہڑا اوہ پولیس والا اپنے گھر آندا اے، ایہہ گل اچھی نہیں اے۔ محلے والے اپنے باروں کی سوچیندے ہوسن؟ نہیں تے اوہ پولیس والا اپنے گھری پتر آندا ہوندا، تینوں کی تکلیف، مینوں ایہہ دس پہلے۔ اماں، توں خود سمجھدار ایں، جیہڑی گل میں کردی پئی آں، اوہنوں سمجھن دی کوشش کر۔ میریاں سہیلیاں آوانڈھ گوانڈھ سارے مینوں طعنہ دیندیاں ہن بھئی تیرا پیو تے فوت ہو گیا، تیری ماں اس پولیس والے نوں گھر لے کے بہہ جاندی اے۔ اچھا، ہن تیری گل ہو گئی اے۔ ہن میں گل کراں، گل ایہہ آ کہ جیہڑا اپنا گھر the circuit چلیا کھلا اے نا، اسے پولیس والے دی وجہ توں چلیا کھلا اے۔ جیہڑے ون سونے آپاں کپڑے پاؤنی آں، فیشن کرنی آں، پارلراں تے جانی، اوہدی وجہ توں جانے، سمجھ آئی نا؟ جے اوہ آپاں نوں خرچہ نہ دے، پیسے نہ دے، آپاں کتھے جائیے، دس؟ تے اماں، گناہ کرن توں چنگا اے توں فیر اس نال نکاح کر لے۔ پتر، گل پتہ کی اے، نکاح اوہدے نال کر لیا نا، اوہنے جیہڑا آپاں نوں خرچہ دیندا نا، اوہنے ایہہ وی کوئی نہیں آپاں نوں دینا، سمجھ آئی نا؟ ایہدے توں وی آپاں جاواں گے۔ تے توں بہتا ایہو جیہے گلاں تے غور نہ کیتا کر، لوکاں دی تاں عادت اے گل کرن دی۔ توں نا اپنے کم نال کم رکھیا کر، سمجھ آئی نا؟ نہ ایہو جیہے گلاں تے غور نہ کیتا کر، سمجھ آئی؟ اماں، تینوں پتہ ای میرا پیو کیڈا عزت دار آہی تے پچھوں توں اوہدی ساری عزت نیلام کیتی بیٹھی ایں۔ پتر، عزت نیلام، میں تہانوں کھواواں کتھوں؟ مینوں ایہہ دسو میں کتھے جاواں تہانوں لے کے؟ لیکن ایہہ کم غلط اے۔ السلام علیکم جانو۔ وعلیکم السلام جی۔ جانو، میں تیری اتھے انتظار کر رہیا، توں ہالے تک نہیں آئی۔ چل نا، میں تینوں اج کوئی کھانا شانا کھوائیں۔ اچھا، گل پتہ کی، دراصل آ میری نا دھی میرے کول آ گئی، اوہناں نال گلاں کرن بہہ گئی تے میں آپدے پتر نوں اڈیکن ڈئی، اوہ ایتھے باہر کتے نکلیا آؤندا اے تے اوہنوں کہنا مال ڈنگر دا کر لے، فیر آپاں چلنے آں۔ انکل، اج توں بعد تساں ساڈے گھر نہیں آونا، مینوں اچھا نہیں لگدا۔ شرم کیتی کر، تیرے توں وڈا اے تے تمیز کریا کر۔ مینوں لگدا واہوا ای تیری زبان پٹی گئی آ۔ اینوں نالے دس دے نا، ایہہ ڈھور میں سارے تینوں لے کے دتے ہوئے نیں۔ تے اگے ایہی تہانوں میں گلاں کردی پئی آں، اوہدے بغیر اپنا کوئی سہارا نہیں اے، جتھے اوہ مینوں اوتھے کوئی وی نہیں اے۔ ایہو جیہی بکواس ہن کیتی آئی نا تے تیرے میں سارے دند بھن دینے نیں۔ انکل جی، تسی وڈے ہو، اس لئی تہاڈی عزت کر رہی آں، ٹھیک اے؟ میرے نال زیادہ اچی آواز نال گل کرن دی لوڑ نہیں ہیگی۔ کی ہویا؟ نی ساڈی اماں ڈھٹھی کیہڑے بندے تے اے؟ نہ پتہ لگدا بندہ اے، نہ ای پتہ لگدا ایہہ اوہ والا اے۔ ایہہ اوہ والا کئی شے ہوندی میری بھین؟ خسرا۔ اچھا، ایہہ تاں منہ توں معلوم ہوندا پیا۔ توں وی دلہ ایں، تینوں کوئی سمجھ نہیں آ رہی گھر چ کی ہو رہیا تے کی نہیں ہو رہیا۔ اچھا، ٹھیک اے، میں ویندا پیا، میں آواں تے مڑ اماں والا کم توں ای کیتی بیٹھی ہو۔ لکھ لعنت، ایڈے وڈے ہوئے تے وی بے غیرت۔ کی کراں، کجھ سمجھ نہیں لگ رہی۔ پترا، کی اے، خیر اے؟ کیوں؟ کوئی نہیں خیر اتر، کی دساں تینوں میں؟ اچھا، دس تے سہی، کوئی مسئلہ اے تے دس۔ تینوں دسیا تے ہائی، اماں دی جیہڑی عاشقی مشوقی چلدی پئی اس پولیس والے دے نال، میں نا بڑی پریشان تے تنگ ہو گئی آں۔ ماں نوں پرنا سٹو۔ اوہ شادی نہیں کردی نا۔ اے، اوہ اک منٹ، اک منٹ۔ آہ جیہڑا پولیس والا پیدل ودا سی، ہتھ ڈنڈا پھد کے، ایہو تے نہیں؟ اک تینوں میں دساں، ایہہ پولیس والا نہیں او۔ ہیں؟ ایہہ چکر دتی ودا ای۔ مینوں بالکل تسلی اے، میرے تے اک پرچہ ہویا، میں تھانے رہی ہاں۔ ایہہ بندہ تھانے دے وچ صفائیاں کریندا۔ میری اماں تے اس تے لٹو ہوئی ودی اے۔ ہن گئے کدے نیں؟ توں مینوں دس، سائیڈ دس کدے گئے؟ ریسٹورنٹ تے کھانا کھان گئے نیں۔ پیدل ہن نا؟ ہاں۔ گئے کیہڑی سائیڈ والے نیں؟ اس سائیڈ تے۔ گل سن لے میری، اج ایہدا میں بھانڈا بنھینا، توں ٹینشن نہ لے۔ رانو، ایہہ ساری جائیداد ویکھ رہی ایں؟ ہاں۔ ایہہ کیندی اے بھلا؟ کیندی اے؟ میری اے، میری۔ سچی؟ ہاں۔ ایہہ ساری جائیداد تیری اے؟ ایہہ ساری جائیداد میری اے۔ ہیں؟ کی ہو گیا جے مینوں تھوڑی جیہی للکار اے تاں؟ تسی کڈیاں سوہنیاں عادتاں کردے ہو۔ چاچی، کی حال اے نی؟ خیر صلا اے؟ ٹھیک، شکر اے اللہ دا۔ اے کون لنگور؟ چل وے، لنگور نہ کہویں، تینوں کی پتہ اے کون اے؟ میرے واسطے کی کچھ اے، دنیا جہان، الخ ملخ میرے واسطے سارا کچھ ای اے وا۔ ایہو جیہے بندے تے سو لعنت، پھٹے منہ اے ایہو جیہے بندے تے۔ او چاچی، ایہہ تینوں چکر دتی ودا ای۔ اوہ کداں چکر دتی پھردا مینوں؟ ایہہ پولیس والا، اصل پولیس والا نہیں او۔ میں نہیں مندی، ایویں لوکی چواتیاں لا لا سٹدے نیں، تیری صلاح میں۔ اینوں آکھ ثبوت دے، اینوں آکھ ثبوت دے۔ دے ہنے ثبوت تے۔ اور میری ایہدے کول ویڈیو اے، خود تھانے دے وچ ایہہ جھاڑو دیندا ودا ای، جھاڑو۔ مینوں ثبوت دے، اینوں ہاں ثبوت، ہنے ایتھے ثبوت اے۔ اگر ایہہ نہیں منیندا نا، میں اتھوں دا ملازم نہیں ہاں، اوہ وی پرائیویٹ، تے میں ویڈیو تینوں وکھائینا۔ ہاں، دس مینوں سچی۔ اگر من جاوے تے چنگا رہ جاسی، نہیں تے میں تینوں ویڈیو وکھا دینی۔ ہن دس دے، میری عزت بے عزتی دا سوال آیا کھلا اے۔ میں ایڈی شو ماری کھلی، توں پولیس والا ایں، دس۔ 150 لے لے تے اللہ دا ناں اے۔ اوئے تہاڈی عادت اے، تہاڈی عادت ساڈے خاندان نوں آ کے تباہ کڈھی ونا، کالے منہ والے۔ او صرف تھانیدار سمجھ کے تیرے تے مری ودی اے۔ پھٹے، میں تیرا اج پردہ فاش کرنا، کوڑھے منہ والیا، وتاؤں دے منہ والیا۔ پھٹے منہ تیرے تے، ساڈے خاندان دی لڑکی نوں توں پھسائی ونا۔ چل ایدے تینوں میں دسینا، ایتھے آ۔ 150 لے لے، گل بن گئی۔ ایتھے آ۔ ہن مینوں دسو کی گل اے؟ وے بھتیجیا، دس تاں سہی۔ ہن دس۔ من جا، من، نہیں تے میں تیرے سر چ مرینا، من، آکھ میں تھانیدار نہیں آں۔ دس۔ ایہہ جو کجھ وی گل کر رہیا اے، ایہہ صحیح گل کر رہیا اے۔ میں تھانیدار نہیں آں۔ ہیں؟ مینوں جھوٹا بولیا تینوں۔ لما، لما، لما۔ لما، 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 اینوں لما کر ایتھے۔ ایتھے لما، لما۔ لما ایتھے، میں تینوں کہندی۔ لما، لما، کتا، لما، لما۔ اک منٹ، اک منٹ، مینوں منہ تنن دے یار۔ ایدوں تے بہو، ایدوں تے بہو، بہو، ایدوں تے بہو۔ ادھر بہو، میں اصل پولیس والے نوں لایا، میں تے سارے کرتوت دسینا۔ چھڈ دے، جا توں۔ تیری آسی دی تیسی، کھلو۔ صاحب جی، نال ایمان دے نا، او پولیس والا بن کے نا چکر دتی ودا ساڈی چھوہر نوں۔ اچھا۔ چھوہر تے نوئی پچھلے پہر قبر چ لتاں، آ اوہدا پوتر ای، ہاں۔ آ اوہدی دھی اے۔ اللہ دی قسم اے، نہ ویندن دن، نہ ویندن رات، گند کیتی کھلن گند۔ او تاں پنجاب پولیس نوں بدنام کیتی ودا۔ دکھا مینوں کیہڑا اے؟ اور صاحب جی، ہاں۔ ایسی اونوں سزا دے، ایسی سزا دے کہ کوئی بندہ نقل پولیس والا بن کے نہ وڑے۔ میں نا، توں ٹینشن او تباہی کیتی کھڑا، پولیس والے نوں بدنام کیتی کھڑا سر جی۔ میں آ گیا۔ آ جاؤ سر۔ میں دساں، بچیاں نال لڑ کے۔ ہاں صاحب جی۔ ہن پتہ لگ گیا اماں دے کرتوتاں دا اے۔ مینوں آکھدا پیا سی، مینوں آکھدا پیا سی۔ تسی بچے سی، میں نہیں بچی گئی۔ اک منٹ، انہاں نوں، آہ ماں پتر نوں، انہاں نوں، اولاد نوں نا بڑاس کڈھن دا، آخر انہاں دی ماں آئی۔ سر جی، معافی ملی جاوے۔ اک منٹ۔ اماں، پولیس والے کھلوتے نیں۔ ادھر آنا صاحب جی، صاحب جی، آخری اک گل کرنا چاہنا۔ مینوں مار دینا تھانے، لے جاؤ ایتھوں۔ سر جی، ایہہ تہاڈی وردی پئی آہی تے میں پا لئی جھٹ دا جھٹ۔ ایہہ جھٹ دا جھٹ، ایہہ روزانہ پا کے آوندا، ایہہ روزانہ پا کے آوندا۔ ایہہ دس، میں کہیا وردی غائب ہوئی ہوئی اے۔ تے کیوں جو پا کے تے بے غیرت، شرم نہیں آندی؟ میں اس دی خاطر آیا، میں اک منٹ صاحب جی، سر جی، میری اک ریکویسٹ اے۔ ہاں جی۔ اور امید کرینا تسی میری ریکویسٹ نوں قبول کرسو۔ آمین۔ اک واری چھڈ دے، تھوڑے جیہے، تھوڑے پرے ہو جا۔ اک منٹ، صرف اک منٹ۔ او، ایہدے نال میں نہیں نبڑدی۔ اک منٹ صاحب جی۔ اماں، زور تے مار کسے طریقے نال۔ اگر پیار ہی بڑا کیتا تے اینوں۔ صاحب جی، صرف اک منٹ، پلیز۔ او میری ماں نوں ہور کچھ۔ شاباش۔ اک منٹ، اک منٹ۔ آئی یار۔ میں مار دینا اینوں تھاں تے۔ آ جا، رانی، چاچی، چاچی آویں، چاچی آویں، ہالی دھوڑے دے منہ تے مینوں دسدی اے۔ چاچی، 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 آ دھوڑے دے منہ تے مینوں دسدی اے۔ دس، کوڑا میں جھوٹ کیوں بولیا؟ شکل آلیا۔ دس، کالے توے دے منہ آلا، بینگن جیہا۔ دھوڑ، چاچی، ایہدی دھوڑ، سر جی، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ چنگے طریقے نال مار اینوں۔ چپ۔ ایہنے تینوں دھوکا دتا اے۔ ایہہ دسو، ایہہ جو تسی کم آپ کرنا اے، جی ہاں۔ تے میں ایتھے امب لون آیا؟ سر، صرف اک منٹ، صرف ایہدے نال اک منٹ گل کر سکنا؟ صرف اک منٹ۔ انہاں دے کولوں مینوں لے جاؤ، اللہ دا راہ اے۔ اک منٹ سر جی، صرف اک منٹ میں گل کر سکنا؟ پلیز، آخری گل۔ چاچی، اک منٹ چھڈ دے۔ 2 منٹ ہے میرے کول، 2 منٹ۔ 2 منٹ کر جیہڑی گل کرنی۔ چاچی، اک منٹ چھڈ دے۔ اینوں میں مار چاچی، اک منٹ، غیرت جاگ پئی تے اک منٹ چھڈ۔ ہائے او کالے منہ والے، کالے وتاؤں آ، او مسلیاں دے گوڈے آ، سنا کو میرے لے کے۔ بڑی مہربانی تیری۔ ہن ساڈے خاندان وچ آ کے ویکھسیں؟ نہیں ویہندا۔ ویکھسیں؟ نہیں ویہندا۔ آکھ میری بہن اے۔ میری بہن اے۔ ایہدے ہتھ سر دے اُتے ہتھ رکھ۔ کیہدے سر؟ آ تے سر آ، پر، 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 آ، او تے سر دے اُتے ہتھ رکھ۔ آکھ میری بہن اے۔ آ سر اے۔ ہاں، آکھ میری بہن اے۔ دُر پھٹے منہ، شرم نہیں آندی بھین ہن مینوں سدا پیا اینا کجھ کر کے، بدنامی کرا کے۔ سر جی، لے جا۔ لے جا۔ جا بھائی۔ اک منٹ۔ چپ، اے لے جاؤ تھانے۔ سر جی، سمجھدے پئے، درخواست دینے، ایہدے تے پرچہ کروا۔ چل آ، چل۔ چل۔ اور گل سن، سونیا۔ اماں، ہن روون دا کوئی فائدہ نہیں۔ جیہڑا او نہ چاچی، نہ۔ بے ادبی نہ کرو۔ او میاں، تسی اپنی ماں نوں پرناؤ۔